کے بلند آواز دے نال ہوئے ہوئے 36 سالاں دا قاتل 6 مہینیاں دا مقتول بھلا انہوں رومن والے عزادار شام ہو گئی ہے شہزادہ علی اصغر ایک کربلا دا او شہید مرشد جدی شہادت دے بعد لوگوں نے پک ہو گیا جو کربلا جنگ نہیں ظلم ہوئے ہے بھلاؤں نے روڑ والے عزادار بھلاؤں نے عزاداران امام حسین جدی شہادت دے بعد لوگوں نے پک ہو گیا جو کربلا جنگ نہیں ہوئی ظلم ہوئے عزاداران امام حسین یہ جڑا حرملہ کمینہ ہے نا بابا جی میں تو سو بیٹھے ہو مرشد سیدزادہ 9 کلو دا وزنی تیر تے 27 کلو دی کمان یہ آدھے میں کو نہیں پتا بھی حسین دی جھولی چ حسین کیا چاہیا ہویا ہے کیونکہ حسین اتے کپڑا دیتا ہویا آئی میں نہیں پتا بھی حسین دی جھولی چ کیا ہے میں کو عمر سعد آکھے بھی تو حسین دی جھولی چ تیر مار تو حسین دی جھولی چ تیر مار آدھے میں سوچیں دا رہی پتہ نہیں کون ہو سی میں تیر جوڑیا تے حسین نا اپنی جھولی تو کپڑا ہٹایا تے میں ڈٹھا نا 6 مہینے دا مقتول 6 مہینے دا میں نے بچہ نظر آیا ہے یہ آدھے میں ڈٹھا تے حسین دی میں کوئی جگہ نظر آئی ہے نا اے جگہ میں کہ کیوں نہ حسین دے گل وچ تیر ماراں اے جنگ مقامات شام ونیا تے انعام گھنا چاچا جی اے آدھے میں تیر دا رخ بدلیا تو کوئی اتنی دانا ماں یا اس بچے دی کائنات دا لڑھا ڈاکیا دی اصغر ہوشیار اصغر تیرے حصے دا تیرے اصغر تو کھانے اصغر تیر حسین نہ لگے بھلا انہیں عزاداران امام حسین اصغر تیر تیرے حصے دا ہے تو کھانے تیرا 12واں امام فرمیندے زوبیا من الاذن الی الاذن شہید ہو گیا اصغر دے منہ جو کھیر پیا واوے مرشدزادہ امام حسین نے اصغر چاہیا ہوئے ہن اصغر دے لب پہ ہل دیا نا حسین آکھے جو میرا بچڑا آدھا اسی میں نے تیر کھا گیا ہے حسین پتر دے منہ نال کن لاوے نا تو حسین دیا چیخا نکل گئیاں سیدہ دے بابا میری اماں تے ناراض نہ ہوئے میری گردن چھوٹی ہے وے بابا میں واسو بنا لائے جو تیری بازو تے تیر نہ لگے میرا اللہ گواہ حسین اصغر دی گردن لے تیر چ ہاتھ پہ دے ہاتھ کم دن وات ہٹان دے وات پاندے عزادارا وات ہٹان دے عزادارا اوے کیوں ہٹان دے عزادارو اوے شیو حسین زور لان دے تلے پتر دا کھلے ہویا نظر آئے آواز یہ بابا صدقے منگیا تا پانی ہے آباد رو عزادارو بھلاؤنی عزاداران امام حسین سیدہ دے بابا منگیا پانی ہے لگیا تیر ہے بھلاؤنی رومن والے عزادار حسین پتر نو بازو تے سمائے اتو حسین کپڑا دے چھوڑیا ایران دی ملکہ دے حجرت حسین قدم رکھے ہیں یا بی بی فرمایا مولا میرا پتر پانی پی آئے سیدہ دے ہاں پی آئے سیدہ دے ہاں پی آئے مجھے ماتم کر لیں میرے علی پاسے لکھائے بی بی آدھی مولا اگر تو آکھو تا میں اپنے پتر نو مل لما سیدہ دے ہاں مل لے وہ عزادارو جڑا بھی ماما جھولی اللہ پتر چینین انج نہیں چینی عزادارو انج چینین حسین پتر چاہے گردن ایتھے آ گئی ہے سید رو کے آدھے رباب تو کف ہو بیگانی ذرا پتر کرو جھال جھال کے نہیں ماما دے دیا آزم اللہ اجورنا و اجورکم بے مسائب بسم اللہ
دعا ظہور امام زمان